والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دے اندر ارشاد فرمایا کہ ان الذین یؤذون اللہ ورسولہ، فرمایا بے شک وہ لوگ جڑے اللہ نو تکلیف دیندے نے اور اللہ دے رسول نو تکلیف دیندے نے، اللہ اور اللہ دے رسول نو ایذا دیندے نے، دکھ دیندے نے، اللہ فرماندا ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ، فرمایا انہاں تے دنیا تے بھی لعنت ہے اور آخرت دے میدان اندر بھی لعنت ہے. وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اللہ فرماتا ہے میں انہاں واسطے بڑا دردناک عذاب تیار کیتا ہے. ہن دیکھنا اے کہ رسول کریم دا دکھ اللہ دا دکھ ہے، رسول کریم دی تکلیف اللہ دی، بولو اللہ دی تکلیف ہے. اللہ یہ نہیں فرمایا کہ جڑا صرف رسول نو دکھ دے وے، نہیں، فرمایا ان الذین یؤذون اللہ، فرمایا جڑے اللہ نو دکھ دین، اللہ دے رسول نو دکھ دین. کملی والے نے دکھ دیاں شکلاں بیان فرمائیاں. عبداللہ بن ابی منافق مدینے دا بدترین انسان ہے. یہ آیا کریمہ کدوں نازل ہوئی؟ جدو حضرت عائشہ تو صدیقہ عتیقہ عفیفہ رضی اللہ تعالی عنہا تے بے ایمانہ نے بہتان لایا تے نبی دے دل نو دکھ ہویا، نبی دے دل نو دکھ ہویا کہ انہاں ظالمہ نے کی کیتا ہے، میری حرم دے متعلق، میری زوجہ دے متعلق ایمانداری نے دسو جی عائشہ سلام اللہ علیہا نو لوگ طنز کرن تے اللہ فرماندا ہے گھر کوئی عام نہیں، یہ نبی دا گھر ہے،
ایمانداری نہ دسو جے حضرت عائشہ دے بارے اے گل ہوئے تے اللہ کریم فرماندا تسی رسول نو دکھ نہیں دیتا، اے مینوں دکھ دیتا ہے تے جدو کربلا دی دھرتی چ حسین تڑپیا ہوے گا، جدو کربلا دی دھرتی اندر حسین تڑپیا ہوے گا تے پھر کیا میرے کملی والے نو دکھ نہیں ہویا؟ ایک گل اور دوسری بات یاد رکھو، فرمایا جڑا میرے مدینے دے رہن والیاں نو دکھ دے گا، رہائشیاں دی گل ہے، نسل دی گل نہیں، جڑا میرے مدینے دے رہن والیاں نو دکھ دے گا انہیں مینو دکھ دیتا، جنہیں مینو دکھ دیتا انہیں اللہ نو دکھ دیتا۔ تے حسین کتوں دے رہن والا سی؟ بولو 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 یار، حسین کتوں دے رہن والا سی؟ مدینے دا جمیا پلیا، جوان ہویا، مدینے کھیڈیا۔ ذرا غور کرنا، فرمایا او لوگ جڑے اللہ تے اللہ دے رسول نو دکھ دیندے نے، فرمایا انہاں دے واسطے دنیا تے بھی لعنت ہے تے آخرت وچ بھی لعنت ہے، فرمایا انہاں واسطے بڑا دردناک عذاب ہے۔ اج میں تواڈے سامنے کربلا دی دھرتی چوں انہاں دکھیاں نو ٹورنا چاہنا، انہاں مظلوماں نو ٹورنا چاہنا۔ تاریخی انداز دے نال دیکھو، جڑے ویلے سارے دا سارا قافلہ امام علی مقام دا جام شہادت نوش کر گیا، امام علی مقام علیہ السلام دی جام شہادت نوش کر گئے، پھر 5 قبیلیاں دے اندر سادات اور رفقا دے سر ونڈے گئے تے خولی بن یزید دے ہاتھ اندر امام حسین دا سر آیا۔ یزید نے سر، خولی بن یزید نے جدو سر امام حسین دا نیزے تے ٹنگیا، واللہ تاریخ شاہد سید لب ہل رہے سن تے پیشانی مسکرا رہی سی، سید لب ہل رہے سن تے پیشانی مسکرا رہی سی۔ تسی کہو گے ایویں گل پیا کرنے، پیشانی کس طرح مسکرا سکتی ہے؟ جڑا نیزے تے ٹنگیا ہوئے، نیزے دے اتے ہوئے، نیزے دی انی تے ہوئے بھی جناب دنیا تو پردہ کر کے گردن کٹی ہوئے، تے ذرا دیکھو تے صحیح بھئی او کس طریقے دے نال او نیزے دی انی دے اتے سید نالے قرآن پیا پڑھدا ہے۔ سنو اللہ اللہ قرآن حسین دلولو وچ اے یارو انج رچیا ہویا سی، قرآن حسین دے لولو وچ یارو انج رچیا ہویا سی، قرآن حسین دے لولو وچ یارو انج رچیا ہویا سی، سر نیزے اتے چڑھ بھی گیا پر کر قرآن دی تفسیر گیا۔ سر نیزے اتے چڑھ بھی گیا پر کر قرآن دی تفسیر گیا۔ امام علی مقام دا سرہائے مبارک نیزے تے ٹنگیا ہوا ہے، ذرا غور کرنا، جڑے ویلے معصوم سکینہ نو پتہ لگا سانو قیدی بنان لگے نے، سانو قیدی بنا کے ٹورن لگے نے، اے معصوم سکینہ اپنی پھپھی زینب دے پیراں نو پھڑ لیا، نی پھپھی اماں انہاں نو آکھو جاندی واری
سانو لاشاں دے کولوں دی لے چلو جاندی واری میں ویر دی لاش ویکھ لواں جاندی واری میں چاچیاں دیاں لاشاں ویکھ لواں جاندی واری میں اپنے پردیسی ویراں دیاں لاشاں ویکھ لواں بلکہ کیڑی گل کراں جاندی واری میں اپنے شہید پیو دی لاش ویکھ چلا میرے دوستو جڑے ویلے لاشاں دے کولوں دی گزاریا مسلمانوں سینے تے ہاتھ رکھ کے میری گل سن او کیسا دردناک جدو پین ویر دی لاش تے کھلوتی عرض کر دیے دوست نہ دیوی میرے سر تے ویرا اج پین تیری مجبور وے ویرا سجے بھی لاشاں پیاں ہویاں نے وے کھبے بھی لاشاں پیاں ہویاں نے وے ویرا سارے بے گورو کفن پے ہوئے نے دوست نہ دیوی اج میرے سر تے ویرا اج پین تیری مجبور کتھوں تیرا میں اج کفن لے آواں شہر مدینہ دور ویرا میں تیرا اج کتھوں کفن لے آواں اللہ جاندا ہے راوی پیا لکھدا ہے سکینہ پیو دی لاش تے ڈگ پئی پیو دی لاش تے ڈگی انج کلاوے وچ لے کے کہندی ہے ابا اٹھ مدینے چلیے ابا اٹھ مدینے چلیے پھڑ کے لاشا بابل والا کر دی عرض سکینہ سیدہ زینب فرمانیاں نے بڑا چر میری پتیجی پیو دی لاش نال چمڑی رہی میں انج کھچ کے کہنی ہے تیے کیڑے دھیانے لگ گئی عرض کیتی نی اماں مینوں جاندی واری پردیسی پیو نو جفا مار لین وے مینوں جاندی واری پردیسی باپ نو ذرا جفا مار لین دے مسلماناں تین پھر پتراں دی گل نہیں تیاں دا رنگ کوئی وکھرا جیا ہوندا ہے جدوں ماپے جاندے نے تیاں کول پچھو باپ مرے تے سروں باپ مرے سروں سایہ اٹھدا تے ویر مرن کھنڈ خالی امام آباد محمد بخشا کون کرے رکھوالی جڑے ویلے آپ نے باپ نو انج سینے نال لایا راوی لکھدا ہے زینب نے سکینہ نو پھڑ کے کھچیا فرمایا چل تیے چلیے جڑے ویلے قیدی قافلہ ٹر پیا قیدی ہو کے بی بی زینب جد وال شام دے چلی جاندی واری زینب کہندی اے وے میرے ویرا آخری سلام قبول کر لوی میرا عشق کہندا ہے اے مائیاں بیٹھیاں ہویاں نے جدوں پتراں نو قبراں ول ودیا کردیاں نے تے سینے نال لا کے کہندیاں نے جا اللہ رکھائی جا وے رکھائی اگر سچی پوچھو میں پریت دا ویرا تروڑ کے ایک گل کرن لگا معصوم علی اصغر دی قبر زینب نیڑے ہو کے کہندی اے وے اکبر نکے جدا دھیان رکھیا جے میں تے چلی جے میرے دوستا ذرا غور کر جڑے ویلے لٹیا پٹیا قافلہ جڑے ویلے ٹر پیا راہ دے اندر زین العابدین زمین تے ڈگ پیا اگاں زینب ود کے پھڑ کے چولی وچ کہندی اے پردیسی پترا صابر دا پتر ہے صابر ہے پترا صبر کری رہے عرض کیتی اماں میرے ورگا صابر کون ہونا ہے جدوں میں اگے ویکھنا مینوں ابے دا سر پیا نظر آوے اگے ویکھنا مینوں ویراں دے سر پہ نظر آوندے نے پیچھے ویکھنا پھپھی زینب تو پہ نظر آونی ہے رباب تے لیلا مینوں نظر آوندیاں نے معصوم سکینہ دوڑ کے آ کے کہندی اے ویرا بد ابے نو آکھ بولدا کیوں نہیں ابے نو آکھ بولدا کیوں نہیں میرے دوستو رستے وچ
چلدیاں امام حسین دا سرے اطہر ایک گرجے دے نال لایا، ایک منزل نہیں، دو منزل نہیں، تین منزل نہیں، میں مکھ دی گل مکا دیواں، علی دی تھی 28 منزلاں، علی دی بیٹی 28 منزلاں کربلا تو طے کر دی جا رہی ہے، تے کردیاں رستے دے اندر میرے دوستو ایک گرجے نال حسین دا سر لگا، جڑے ویلے گرجے نال سر لگا گرجے وچ پھر تھلی آ گئی، پادری بننے آ گیا، آ کے حسین دے سر وال ویکھیا، کہن لگا یار اج دی رات مینوں اے سر دے دیو، جو کچھ لینا جے لے لو، اے دی اکھ بھی دسدی اے، اے دا چہرہ بھی دسدا پیا، اے دے لب بھی دسدے نے، اے دا نانا سچا، اے دا بابا سچا، یہ دا نانا سچے، یہ دا بابا سچے۔ حافظ عرفان صاحب، جناب محمد مظہر حسین سلطانی صاحب انج کر کے جڑے ویلے لگا سر حسین دا بننے نکل کے کہن لگا یارو اج دی رات سودا کر لو، جڑے وکے ہوئے لوگ سن انہاں نے سودا کر لیا۔ پادری کہندا میں خون صاف کیتا، صاف کر کے معطر کیتا، معطر کر کے باوض ہو کے اگے بہ گیا۔ ادھی رات دا ٹائم ہویا، میرے کن وچ آواز آئی اٹھ کے بننے ٹر جا، اٹھ کے بننے ٹر جا، وے بار ٹر جا، اللہ اکبر او میرے لجپال وے پترا، تے کربل دیا مہمانا، کھول اکھی میں آئی اماں تیری، او بیٹھائی تیرا نانا، کھول اکھی آئی میں اماں تیری، او بیٹھائی تیرا نانا۔ مسلمانہ ذرا غور کر، رات دا ٹائم پادری کہندا ہے میں ویکھیا نور پیا نکلے، سر چوں نور پیا نکلے، نور پیا نکلے، لاٹاں جا رہیاں نے۔ جڑے ویلے تہجد دا ٹائم ہویا میں کہنا حسین تیرا نانا بھی سچا، تیرا ابا بھی سچا، کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ بڑے ویلے دن چڑھیا، کہن لگا لو پیسے لے لو۔ یزیدی اگے جا کے گنن لگے، او پیسیاں دی بجائے ٹھیکریاں بن گئیاں، پیسیاں دے بجائے ٹھیکریاں بن گئیاں۔ رات دا ٹائم قافلہ جا رہا ہے، امام حسین دا سرائے مبارک نیزے تو زمین تے آ پیا۔ جدو نیزے تو زمین تے آیا، خولی کہن لگا او قیدیا تیرے پیو دا سر چکیا نہیں جاندا۔ عابد نے کیا ظالمو اتارنا جان دیو، چکنا نہیں جان دے۔ پھپھی زینب نے عرض کیتی پھپھی ویر نو پوچھ ناراض کیوں ہو گیا ہے، ویر نو پوچھ نیزے تو تھلے کیوں آ گیا ہے۔ مسلمانوں زینب انج چولی پھیلا کے کہندی وے پردیسی ویرا نیزے دے ٹنگی کے اتے اتے ٹریا جا، وے ویرا اگے اگے ٹریا جا، مینوں سارے پھٹ بھل جان گے، مینوں اج دس تے صحیح نیزے تے تھلے کیوں ڈگے ہیں۔ آواز آئی بہن میں مجبوراں، میں مجبوراں، 3 واری آواز آئی انا معذور، میں مجبوراں۔ بے ویرا سارا چگا دیکھ مجبور نہیں ہو بڑیا، اج مجبور کیوں ہے؟ فرمایا زینب پیچھے ویکھ سکینہ کچاوے چو ڈگی پئی ہے، پیچھے ویکھ سکینہ کچاوے چو ڈگی پئی ہے۔ انہیں آواز ماری ہے ویر عابد کھلو جا، عابد نہیں کھلوتا۔ انہیں آواز دیتی ہے شہر والوں لیلا رباب، بھی زینب کھلو جا، کوئی نہیں کھلوتا۔ پھر انہیں ننے دے ہاتھ بننے نے ابا تو ہی نے دے تو تھلے آ جا، وے بابلا تو ہی نے دے تو تھلے آ
جا زینب فرمانی نے میں ویکھیا واقعی سکینہ کچاوے تو ڈگی پئی ہے ابا ابا پئی کر دی ہے مسلمانوں ایک قافلہ جدوں بازار شام کے اندر پہنچیا عورتاں کوٹھیاں تے چڑھیاں نے مرد باہر تماشا کھلوتے نے ایک بڈھی جی مائی وڈیری جی مائی ہاتھ اندر دے سوٹی ہے نیڑے آ کے پوچھتی ہے شمرا اس قافلے دا مہاری کون ہے انہیں آخیا پوچھن والی بی بی ہے کہن لگے بی بی او عورت جا رہی ہے اگا زینب دے کول ہوئی کول ہو کے انہیں انج کر کے گٹھڑی پھڑائی اللہ جاندا سجدہ دا کنا حوصلہ ہے سیدہ دی ادو بھی بولی فرمان لگی بی بی کوئی صدقہ تے نہیں میں فاطمہ دی تھی ہوں میں اولاد بطول ہوں بالکل دکھی ضرور ہوں مجبور ضرور ہوں پردیسن ضرور ہوں پر اپنے گھر والی عادت تے نہیں مکدی سانو سجدہ نو صدقہ نہیں لگدا انہیں آکھیا بی بی صدقہ نہیں وہ ہدیہ لے کے آئی انہیں آخیا بی بی تیرا ساڈے نال کی تلگے انہیں آخیا بی بی میں سیدہ فاطمہ زہرا دی نوکرانی رہی ہوں میں گھر وچ آٹا گندی رہی ہوں میں فاطمہ دے گھر غلام رہی ہوں اج مینوں پتہ لگا فاطمہ دی نسل آئی ہے اج میں فاطمہ دی نسل دے ادب واسطے آئی احترام واسطے آئی بی بی جدو تو نوکرانی رہی ہے کوئی اس ویلے دی گل سنا انہیں آخیا چولہے میں ایک چھوٹی جی بچی سی جدا نام زینب سی کدی کدی انہوں میں بھی چک دی ہوندی سا نی بی بی اوہی زینب اج میں ویکھ لے بی بی او زینب میں یا اے میرے ویراں دے سر ٹنگے ہوئے نہیں او میرے پتراں دے سر ٹنگے ہوئے نہیں او میرے بھتیجیاں دے سر ٹنگے ہوئے نہیں او مسافر دکھی زینب میں یا جڑے ویلے نہیں گل کیتی بی بی نے زینب نو کلاوے وچ لیا لے کے کہن لگی بی بی میں زندہ نہیں رہنا دعا کر ہنے میری روح پرواز ہو جائے مسلمانوں انج زینب نو سینے نہ لایا مائی زمین تے ڈگی چیخ ماری روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون میرے دوستو جڑے ویلے خولی دی بیوی کہندی ہے میں تنور بند کیتا تنور بند کر کے رات نو لیٹی میرا ظالم خاوند آیا میرے ظالم خاوند نے امام حسین دا سر جڑا ہے او تنور وچ رکھیا کہندی ہے میں تہجد گزار سو جڑے ویلے میں تہجد پڑھن آئی تے ویکھیا تنور وچ چانن نور دیاں لاٹاں پئیاں نکلدیاں میں ویکھیا نیڑے ہو کے میں کہنی میں تنور بند کیتا سی بجا کے لیٹی سا پتہ نہیں ہے چانن کتھوں کے آیا ہوندا او خولی دی بیوی کہندی ہے میں اگاں ہوئی تے سر دے دوالے چار بیبیاں بیٹھی مسلمان سینے تے ہاتھ رکھ کے میری گل سن چار عورتاں بیٹھی ہوئی نے ایک نے چولی چ لے آیا دوجی بوسے پہ لیندی ہے تیجی پیار پہ کر دیے چوتھی بھی کر دیے بھائی آپ کہندی ہے میں جڑے ویلے انہاں چواں نو ویکھیا میں کہنی نہیں تسی کون ہو ایتھے کیویں آئی ہو انہیں آکھیا نہیں بی بی مبارک ہوئے پردیسی پتر نو ملن آئی میں ملن آئی اللہ اکبر میرے دوست جڑے ویلے اے
سالیا یہودی بھی کہندا میں مکان دی چھت تے کھڑا سا، اس ویلے جناب خولی دی بیوی کہن لگی بے ایمانا اٹھ تو تے کہندا سا میں کم گیا ہویا سا، تو تے زارا دا باغ اجاڑ کے آئے، میں تیرے گھر کوئی نہیں رہنا، میں قیامت نو فاطمہ نو کیڑا جواب دیواں گی؟ خولی دوڑ کے بیوی دا ہاتھ پھڑ دے کہندا بچیاں دا دھیان کر لے، کہن لگی وے بے ایمانا او معصوم سکینہ دا تو نہیں دھیان کیتا، میں تیرے بالاں دا کی دھیان کراں، تیرے نال انہاں دیاں شاناں زیادہ نے۔ اللہ اکبر۔ جڑے ویلے سالیا کہندا میں مکان دی چھت تے چڑھیا ہویا ہاں تے قافلہ پیا آوندا ہے، میں ویکھیا سر دے وچوں نور پیا نکل، سرے اطہر دے وچوں نور پیا نکلدا ہے، میں کہنا ہاں اے کون ہے؟ لب بھی ہلدے نے، نور بھی پیا نکلدا ہے، لب بھی ہلدے نے، نور بھی پیا نکلدا ہے۔ آ میں دساں سید قرآن کی پڑھدا سی، ایتا سن لو سید نیزے تے جا کے قرآن کیڑا پیا پڑھدا ہے، ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ امام حسین دا سر اطہر جڑا ہے نیزے پاگ دے اتے قرآن پیا پڑھدا ہے۔ مسلمان ذرا غور کر کے وے، میرے آقا دے دھوترے نے سبق دے دیتا، تسی ممبراں تے قرآن پڑھو گے، تسی چھیجاں تے قرآن پڑھو گے، تسی مسیتاں وچ مصلیاں تے قرآن پڑھو گے، میں تواڈے محمد دا دوترا ہوا جن نے سجدہ زمین تے کیتے قرآن نیزے دی نوک تے جا کے پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی۔ میرے دوستو جڑے ویلے ایک قافلہ جا رہا ہے رواں دوائیں، سالیا کہندا میں ویکھیا، میں کی ویکھیا؟ لب ہلن، لب بولو، لب اچھی بولو، لب ہلن۔ اے دور دی گل نہیں ہے، سما شریف گجرات سمے دے نال مولا، مولے دا قبرستان آفتاب نقش بندیت حضرت سید پیر ولایت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، جڑے پیر حمد علی شاہ رحمت اللہ علیہ دے باپ، مولانا سید محمود شاہ گجراتی دے باپ، شیخ الحدیث سید احمد شاہ دے باپ، سارا خاندان عالماں دا، مولانا خالد صاحب مولے والے اجے بھی حیات نے۔ اے میرے دوست مولے پنڈ دے اندر مولوی خالد اجے بھی حیات ہے۔ آپ کہندے نے میں پیراں دے نال قبرستان دے وچ آوندا سا پیا، پتہ نہیں کی ہویا، میرا مرشد موج وچ آ گیا، فرمان لگے مولوی خالد جی حضور، فرمایا آ میں تینوں ایک قبر وکھاواں، حضور دسو، فرمایا بڑی دیر دے حافظ صاحب پردہ کر گئے نے، آئے انہاں دی قبر تے فاتحہ پڑھ لئیے، کہندے نے میں تے میرا مرشد قبر تے کھلوتے، میں خود اکھی قبر ویکھ کے آیا ہاں، وہ قبر دے اوتے جڑے ویلے سید کھلوتا، آپ نے ہس کے فرمایا مولوی خالد لوکی کہندے نے قبراں والے مر گئے نے، جے تو آکھے میں تینوں وکھاواں مر گئے نے کہ جیوندے۔ لوکی کہندے نے عارف لوگ، سر کہو سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ، ڈٹ کے کہو سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت سید پیر ولایت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آفتاب علم و حکمت، آفتاب معرفت، آپ فرماندے نے مولوی خالد اکھاں بند کر، مولوی خالد ہن وی جیوندا دے جا کے پوچھ لو۔ اللہ اکبر۔ میں کولو نہیں گل کہندا، مولوی خالد کہندے نے جدوں میں اکھ بند کیتی تے میں وینا کیاں حافظ صاحب قبر وچ بیٹھے ہوئے نے، انج کر کے بیٹھے ہوئے نے، اگے ریل پئی ہے، قرآن پیا ہے، قرآن پڑھدے نے پہ، فرمایا مولوی ویکھ لے اے محمد دے نوکراں دی گل ہے، پھر حسین دی کی
تے جناب محمد مصطفیٰ صلی اللہ سارے کہو مولوی خالد صاحب کہتے ہیں میں دیکھا ریل اگے ریل دے اتے قرآن حافظ صاحب قرآن پہ پڑھتے ہیں فرما مولوی خالد جی حضور فرمایا ویکھ لے میرے نانے دے نوکر میرے نانے دے نوکر قبراں وچ وی جا کے اے قرآن پہ پڑھ دے جے اے تے نوکراں دا حال ہے پھر حسین دی کی شان اے تے نوکراں دا حال ہے پھر امام حسین علیہ السلام اے قرآن کلام خدا وندی آیا نبی تے اگوں کون اے پڑھیا انو عاشقاں صادقاں نال صدقی آئے کسے دن پڑھیا کسے رین پڑھیا کسے ممبر مسلے تے سیج اتے کسے نال آرام تے اے چین اے پڑھیا انج کسے نہیں انج کسے نہیں انج کسے نہیں بڑیا سردار سایاں جویں نیزے تے سخی حسین انج کسے نہیں پڑھیا سردار سائیاں انج کسے نہیں پڑھیا سردار سائیاں جویں نیزے تے سخی حسین پڑھیا سالیا کہندا ہے قرآن پڑھن دی سبحان اللہ اچھی بولو نالے سید مسکرا رہا ہے نالے سید قرآن پہ پڑھتا ہے ایسی یہودی سوچی پہ گیا مسکرانا قرآن پڑھنا کہ اکھ کھول کے دیکھنا بولو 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 مسکرانا تے پھر اکھ کھول کے دیکھنا معلوم ہو گیا تسی کہو گے ایک ہی گل اکھ کھلے قرآن پڑھے مسکرائے میں تواڈے کول پوچھنا سجن سجن نو ملن سجن سجن نو کلیجے لان سجن سجن نو سینے نال لان ایمانداری نے دس دنیا دی روایت وچ جہدے نال پیار ہوئے تے ملدیاں پھر مسکرائی دا نہیں مسکرائی دا نہیں حسین سارا کچھ دے کے نا نیزے تے سر ٹنگا کے نا جدوں اتا گئے نا تے پھر فارحینا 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 بما آتاہم اللہ من فضلے حسین کہن لگا ہن قدرت دی اکھ سٹ نہ میری اکھ وچ میں ہس کے تینوں ویکھ کے تے فرمایا یار یار نو ملے تے مسکرا کے ملدا ہے تے حسین جدو خالق نو ملیا فرحینا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم ولا يرزقون بل احياء عند ربهم يرزقون فرحین ہس دیا حسین نالے مسکرا رہا ہے مسکرا کے کہندا ہے تیری دید ہوئے میری عید ہوئے
آجا رل مل عید منا لئی مکھلو تیری دید ہوئے میری عید ہوئے آجا رل مل عید بناوا لئیے پر اے تیری دید ہوئے میری عید ہوئے آجا رل مل عید حسین ابن علی قرآن پہ پڑھتے ہیں سالیا یہودی کہندے مکان دی چھت تے ایسے ہی شہید ہو کے بھی ایمان پہ دیندا رہب نو ایمان دیتا اللہ اللہ انہوں ایمان مل گیا سالیا کہندا میں تھلے اتر کے پوچھنا ہے قافلے دا مہاری کون ہے کہن لگے او جڑا قیدی جا رہا ہے جدی چڑھدی جوانی ہے عابد دے کول جا کے کہن لگا ہے جڑا نیزے تے ٹنگیا ہوا یہ کون یارو میں کی دساں عابد سید بول کے ماسر نسازا کہن لگا میرا ابا جے میرا والد جے میرا باپ جے او یہودی کہن لگا اے دا نام کیے کہن لگا اے دا نام حسین اے حسین کون اے جڑا علی دا پتر اے حسین فاطمہ دا بیٹا ہے کہن لگا پھر عابد مینوں کلمہ پڑھا دے تیرے ابے دا سر پیا دس دے میں بھی زندہ ہاں میرا ابا بھی زندہ نانا بھی تیرے ابے دا سر پیا دس دے علامہ اقبال مفکر پاکستان دا تصور پیش کرنے والا کہندا مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں یہ حقیقت ہے کہ وہ ہم سے جدا ہوتے نہیں یہ حقیقت ہے میرے پیرے باہو بھی بولے آج نواں شہر سناؤں میرے پیرے باہو بولے فرماند نے ایک میرا نبی حسین کی چوباری ایک معراج نبی نو ہویا کہ حسین کیتا چواری ہوں ایک معراج گود ذرا دی تے دوجی نبی دی اسواری تری جی معراج ہیٹھ خنجر دے تری جی معراج ہیٹھ خنجر دے بابا سید نماز گزاری ہودی طرف دیو یار تری جی معراج ہیٹھ خنجر تری جی معراج تری جی معراج ہیٹھ خنجر دے واہ واہ سید نماز گزاری
کریم چوتھی معراج نوک نے دیتے چوتھی معراج چوتھی معراج نوک نے دیتے جو پڑھیا قرآن کو قاری سالیا یہودی عابد نو کہن لگا وہ کہہ دیا مینو کلمہ پڑھا تے مسلمان کر کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا جڑے ویلے مسلمان ہویا کہن لگا سجدہ اجازت دے کربلا وچ تے جا نہیں سکیا تہاڈا بدلہ لے لو عابد نے فرمایا جے بدلیاں وال چلے تے تیرے نالوں اسی چوکھا لے سکنے ہاں پر جیوندیاں مر رہنا ہوئے پھر ویس فقیراں بئیے ہوں زین العابدین نو امام زہری کہندے نے قیدی ہون تو بعد وچ بھی کڑیاں پہنائیاں گئیاں بڑیاں پاریاں کڑیاں امام زہری کہندے نے میں رو پیا میں کہنا سجدہ کڑیاں کبھی میں پہنیاں ہون آپ نے فرمایا زہری کی گلی شاگرد سی ترس آ گیا کہنے لگا استاد جی کدی اس بدن میں چکیا ہوئے سید وجد چا گیا ادھر ویکھیا یہ بھی ٹوٹ گئیاں ادھر ویکھیا یہ بھی ٹوٹ گئیاں ادھر ویکھیا یہ بھی ٹوٹ گئیاں پیراں چوں بھی ٹوٹ گئیاں ہتھاں چوں بھی ٹوٹ گئیاں امام زہری نے ہاتھ بندے علی دے نال ایتھے تروڑ لیاں نی کربلا وچ کیوں نہیں تروڑیاں فرمایا چپ کر جاؤ ایتھے میری تیری گل اوتھے اودی میری گل جیوندے آئی مر رہنا ہوئے پھر ویس فقیراں نہیں ہو جے کوئی سٹے گدڑ کوڑا یا اللہ میں کیڑی مسلمانوں کیڑی گل کرا دربار ابن زیاد وچ زید بن ارکم صحابی فرماندے نے ارکم بن زید فرماندے نے میں کول ساں جڑے ویلے ابن زیاد نے چھڑی ماری مینوں بڑی تکلیف ہوئی سالیا یہودی 7 بندیاں نو مار کے آپ تڑفدا پیا تڑفدے انج ہاتھ بدے زین العابدین قیامت نو نانے نو سفارش کر دئی اے وی کربلا والیاں دے نال ہی نوکر سی قیامت نو نانے نو سفارش کر دئی اے وی میرے دوستو دربار ابن زیاد توجہ دربار ابن زیاد دے ظالم نے چھڑی ماری 2 طرح دا ذکر کو کہندا یزید دے دربار بل اتفاق کول صحابی بڈھا کھڑا ہے کہن لگا ظالما سڑی چک لے او دند نہیں جنہاں دنداں نو میں محمد نو بوسے دیندیاں ویکھے اے او دنداں نے پاک نے جنہاں نو میں نبی کریم نو بوسا دیندیاں ویکھیا انہاں سیداں دی میں کیڑی عادت پیش کراں جڑے ویلے دربار ابن زیاد تو نکل کے دربار یزید وچ قافلہ پہنچیا یزید نے بڑی خوشی کی تھی تے نالے کہن لگا او کاکا او منڈیا راوی لکھدا زین العابدین دی 13 سال دی عمر سی جوان سید قیدی ہو کے دربار یزید کھڑا ہے
کہنے لگا دیکھ لیا میں تیرے ابے دا سر لا کے میں فتح حاصل کر لئیے. اجینیاں گلاں ہو رہی سن، مؤذن نے اذان دے دیتی. زین العابدین بول کے کہنے لگا یزید میں جواب دے، اذان اندر تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے؟ یزید جواب دے، اذان اندر تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے؟ یزید خاموش. کہنے لگا نا تے تیرے نانے دا ہے. فرمایا مت پلے کھچ رہی، میرے ابے نہیں ہو مرنا، میرا ابا حیات رہے گا. اس آخا کیوں؟ فرمایا قیامت تک میرے نانے دے مؤذن جب تک میرے نانے دیا اذاناں دے دے رہن گے، حسین دی شہادت جڑی ہے وہ حیات رہے گی. میرا ابا حیات رہے گا. حضرات محترم ساریاں گلاں چھڈو، دربار یزید علیحدہ نعمان بن بشیر نے مشورہ دیتا یزید ہوش کر کیڑا خاندان کیڑے دھیانے لگے. بشیر بن نعمان دا مشورہ یزید نو پسند آیا کیونکہ وچو اہل بیت دا تابعدار سی. ایک رات آئی دوستو میں کیڑی گل کراں، علیحدہ کمرہ سی، اس کمرے میں شہزادیاں نے معصوم سکینہ کہندی ہے نیندر دا تے پتہ ہی نہیں سی. ایویں کر کے انج ہویا تے مینوں ابے دی زیارت نصیب ہوئی. ابے حسین دی جد زیارت نصیب ہوئی تے چیخ مار دی سیدزادی اٹھی، اٹھ کے کہندی پھوپھی اماں مینوں ابا وکھا. پھوپھی اماں میرا ابا ہن مینوں خواب وچ ملے. پھوپھی اماں مینوں ابا وکھائی نے درد نال روئی. یزید نو جاگ آ گئی. یزید نو جدو جاگ آئی کہن لگا پتہ کر کمرے وچ روندا کون ہے؟ کہن لگا ایک چھوٹی جی بچی ہے، ابا ابا پہ پکار دی ہے، باپ باپ پہ پکار دی ہے. کہندی ہے میں ابے نو ملنا ہے. کہن لگا حسین دا سر لے جا، اے تھال وچ رکھ لے، اتے کپڑا پا لے، جا کے ملا دے. پردے سڑتی ہے نہ آکھے ابا ملیا نہیں. مسلماناں جڑے ویلے پردے سڑتی دیکھو باپ دا سر آیا پھڑ کے کہن لگی ابا پردے سامچ لیا کے تیاں نال انج نہیں کریدا، پردیس وچ لیا کے وے بابلا انج نہیں کریدا. مسلماناں پھر یزید کہن لگا زینب میں تینوں بڑے ادب نال مدینے پہنچانا. بشیر بن نعمان نال نال سجدہ دے ٹریا جاندا ہے. آخری واری کربلا وچ 3 دن قیام کیتا. نے اپنے پتراں دیاں قبراں ویکھیاں، اے زینب نے ویراں دیاں قبراں ویکھیاں. غادریہ قوم دے لوگ سن جنہاں دفن کر دتا. میرے دوستو ذرا غور کر، پھر اتھوں ٹر کے کربلا تو ٹر کے جدو مدینے پہنچے. ماسٹر صاحب تانوں گل دساں، جدو قافلہ مدینے پہنچ گیا کلثوم اگا ود کے زینب نو کہندی ہے اجازت ہوئے تے اے جڑا سانو پردیسی دمشق چو چھڈن آیا ہے انہوں کچھ تحفہ نہ دے دئیے. زینب نے کہا کیڑا تحفہ دینا ہی؟ عرض کیتی حضور زیور سارا لا دیو، زیور لا دیو. میں بشیر نو زیور پیش کر دیا. یقین جانو عابد نے زیور پکڑیا، پکڑ کے بشیر نو کہن لگا ساڈے قافلے نو ادب نہ لیاون والیا اے ساڈے کولوں اے نظرانہ لے لے. اوے اسی پاویں دکھی سا پر نانے دی عادتاں تے نہیں نہ چھڑ سکدے. فرمایا پاویں دکھی سا پر نانے والی عادتاں تے نہیں چھڑ سکدے. اللہ جان دے بشیر دے عشق تو بھی صدقے جاواں. بشیر نے انج کر کے سید دے قدم چومے. عرض کیتی حضور میں معاوضہ لین واسطے نہیں تواڈے نال آیا، میں پیسے لین واسطے نہیں تواڈے نال آیا، میں تے اس واسطے آیا مدینے والیا میرے تے راضی ہووی میں تے
میری نسل مدینے پہنچا چلیا ہوا کملی والے آؤ میرے تے راضی ہو جامی میں اللہ جان دے سید نے او پھر زیور واپس لیا واپس لے کے نا تے کہنے لگا صرف تسی انج میرے والے ہاتھ چک دیو ہاتھ چک کے میرے لیے صرف دعا کر چھڑو اللہ جانتا ہے انج کر کے سادات نے ہاتھ چک کے عرض کی میرے اللہ اگر یہ دنیا دا نظرانہ قبول نہیں کردا پھر قیامت نو اینو ساڈے نال ہی رکھیں گے تم جفا کرتے رہو ہم وفا کرتے رہیں فرض اپنا اپنا ہے دونوں ادا کرتے رہیں حضرات محترم مظلوم کربلا دا ذکر سنیا جے اے پچھلے جمعے دی کیسٹ ماسٹر ریکارڈنگ شدرا لاہور اے میں ایک اور افسوسناک خبر پیش کرنا چاہنا میرے استاد محترم زعیم ملت شیخ الحدیث و تفسیر شیخ الاساتذہ شیخ المدرسین سید المناظرین رئیس المتکلمین حضرت علامہ الحاج ابو نعیم محمد رحمت اللہ صاحب نوری رحمت اللہ علیہ تساں ویکھیا ہوئے کہ میں ہر جمعے دعا کردا سا یا اللہ میرے استاد نو صحت عطا فرما لیکن قضاء و قدر دیاں ہواواں نے موقع نہیں عطا کیتا آپ دنیا تو پردہ فرما گئے اگر تھانو دوستانو میرے نال اج محبت ہے تے جمعہ تو بعد باغبان پورا چوک دے نال ہی نوری مسجد ہے میں ہن اتھے جا رہا ہوں آپ دا ختم پاک ہو رہا ہے آپ دی روح نو ایصال ثواب کرن واسطے لہذا میں تمام دوستان دی خدمت چ نہایت ادب نال عرض کراں گا جڑے تے نہیں جا سکدے مجبوری دے تحت بیرونی حضرات جڑے نے بے شک نہ جاؤ لیکن شہری سطح تے عریضہ پیش کراں گا میرے استاد دی روح تواڈے تے بھی خوش ہو جائے گی میرے تے بھی خوش ہو جائے گی اے ساریاں برکتاں اے ساریاں نعمتاں اے سارے بڑاؤ چڑھاؤ ہار شنگار اس مرد درویش دی دعا دا صدقہ ہے اس مرد درویش دی دعا دا صدقہ ہے ایک تے اے بات اور دوسری اس مجمع دے اندر حافظ صاحب نے نبینے نے